رسول عربی صلی اللہ علیہ وسلم دے جوڑے پاکاں دی خیرات وچ اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائی۔ میں ذوق دیکھ کے حیران بھی ہاں اور خوش بھی ہاں۔ اسامہ زمان نوری صاحب علامہ صاحب کل بھی گھر تشریف لے کے گئے، مینوں کہنے لگے کہ آسی صاحب تساں ضرور آنا ہے۔ مینوں چونکہ اس محفل دا ٹائم دے بندہ یاد نہیں سی کہ میں کدو دیتا بھی کہ نہیں۔ انہاں مینوں کل ہی جا کے یاد کروایا، انہاں کہا جی تسی جدو یورپ چلے سو تے ایئرپورٹ یورپ بن جا رہے یورپ چلے سو تے میں ایئرپورٹ تے تساں ساڈے نال وعدہ کیتا سی کہ میں اس محفل تے ضرور آواں گا۔ تو میں چونکہ 2 تقریراں پہلے بھی کرنی ہے سن، تیسری ایسی تو میں حیران سا کہ میں کس طرح جا سکاں گا یا کس طرح پہنچ سکاں گا، پہنچ بھی سکاں گا یا نہیں۔ مگر چلو اللہ کریم نے کرم فرمایا، تقریباً میں 10 بجے گھروں نکلے جی تے 4 بجے نے 4:30 ہو گئے نے، تیسری تقریر کرن لگا تو ڈاڈے بندے نے، میں بار بار کہہ رہا ہاں جی کہ بندے ڈاڈے تو سب بھیجے۔ مینوں گڈی چ بھی عدنان کہہ رہا سی کہ حضرت صاحب تواڈے کول لوگ 2 سال پہلے ٹائم لیندے نے، ٹائم نہیں لبدا، سال پہلے لوگ تے ٹائم نہیں ملدا۔ اے اسامہ صاحب اے تواڈے کول 10 دن وچ ٹائم لے جاندے نے تے اے پتہ ٹائم کنج لیندے نے، لوگ تے ترلیاں نال منتاں نال لیندے نے تے اے پتہ جا کے کی کر کہندے نے، اے کہندے نے تساں جانا کہ نہیں۔ میں کہنا لو جی رضوی صاحب کہہ رہے ہیں، یہ مطلب پھر ہوا ہے کہ اسامہ بن لادن ہوئے۔ ٹھیک ہے، تو بہرحال الحمدللہ اللہ تعالیٰ دا شکر ہے، میں بہت خوش ہویا جی تواڈا انتظام و انصرام دیکھ کے۔ اللہ تعالیٰ قبول فرمائے اور بار بار سعادت نصیب فرمائے۔ وقت اتنا نہیں کہ بڑی لمبی چوڑی تقریر کی جائے۔ نوجوان وہ مینوں کہہ رہے سن کہ ایک شعر ضرور سنایو، تو میرا دل کردا ہے کہ میں اج جڑی تقریر کرنا چاہواں گا وہ شب برات تشریف لے کے آ رہی ہے، تو میں تانوں شب برات واسطے تیاری کروا جاواں۔ تسی سارے نوجوان بیٹھے ہو، مینوں سفید داڑھی والے چند بزرگ نظر آ رہے ہیں، باقی سارے نوجوانوں۔ پچھلی محفل تے بھی عرض کر رہا سا ہن کہ رات تقریباً 4:30 ہو گئے، تانوں نیند بھی آئی ہے، صبح کماں تے بھی جانا ہوئے گا، دنیا داری تے کم سو ہون گے۔ فیس بک چھوڑ کے آئیو، واٹس ایپ چھوڑ کے آئیو، ٹک ٹاک چھوڑ کے آئیو، یوٹیوب، فلم، ڈرامہ، گانے، ماں باپ، اولاد، بہن بھائی، کاروبار، جائیداد، مکان گرم تے نرم بستر چھوڑ کے سب کچھ قربان کر کے آئیو۔ وہ کیڑی چیز جنہیں تہانوں ایتھے لیا کے بٹھایا ہے، یقیناً وہ سکون تہانوں نہ ساریاں چیزاں چل نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لینا آئیو۔ گھر وچ ایک ضدی بچہ ہوئے نا، ایک ضدی بچہ، ماں بچے نو لیا کے کہندی آسی صاحب، پیر صاحب، حضرت صاحب انہوں تم کر دیو، نہ سوندا ہے نہ سون دیندا ہے۔ گھر چ ایک ضدی بچہ ہوئے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ صوفیاء فرماندے نے عشق ضدی بچے دی طرح ہوندا ہے، آ جائے نا تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے۔ تو یقیناً عشق رسول نے جگہ ہے، یقیناً تسی اپنی سکون قلب دا سامان کرنے واسطے اتھے تشریف لگے آئے ہو، اور میں یقین کہنا ممبر رسول تے بیٹھ کے کہنا تسی بالکل ٹھیک دکان تے آئے ہو۔ صبح بازار گجرا والا کسے چ جا کے دیکھو، گوشت والی دکان تے جا کے آکھو گے نا مینوں 4 میٹر کپڑا دے دیو، وہ آکھے گا تسی غلط دکان تے آئے ہو، ایک گوشت والی دکان ہے تے کپڑے والی دکان تے آکھو جی 2 کلو گوشت دے دیو، وہ کہے گا غلط دکان تے آئے ہو، تو کپڑا ملدا ہے۔ گوشت والی دکان تو گوشت ملدا ہے تے کپڑے والی دکان تو کپڑا ہی ملدا ہے۔ اللہ نے نہ تے فیس بک چ سکون رکھے ہے، نہ واٹس ایپ چ رکھے ہے، نہ فلم تے ڈرامے چ رکھے ہے۔ رب نے سکون کتے رکھے، الا بذکر اللہ تطمئن القلوب، انہیں دلان دا سکون اپنے ذکر چ رکھیا۔ تسی بالکل ٹھیک دکان پہ آئے ہو، اتھے ہی سکون ملنا سی، تسی اتھے ہی لین آئے ہو تو تنو اتھے ہی ملے آئے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی اسے ہی زمن اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ نے ارشاد فرمایا کہ وہ لوگ جنہ دیا راتاں اپنے مالک دی یاد وچ قیام تے سجدے دی حالت وچ بیت جاندیاں نے۔ کسے دی رات سجدیاں چ گزر دی ہے، کسے دی رات سجدے چ گزر دی ہے۔
کچھ او بھی نہیں جنہ دی سجدہ ختم نہیں ہوتا، رات رب خدا دی ختم ہو جاتی ہے۔ اللہ نے انہاں لوگاں دا ذکر فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، فرمایا جڑا رات نو اٹھ کے قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا۔ پڑھا قرآن جاکو سبحان اللہ۔ جیڑا اس واسطے جاگن آیا ہے کہ اوتے نبی پاک دا ذکر ہونا ہے، میرے دل نو سکون ملنا ہے، جیڑا ایتھے واقعی سکون لینا آیا سی او بولے سبحان اللہ۔ میں نو 4:30 بجے رضوی صاحب گواہ نے روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی محفل وچ اکٹھے ہونے ہاں، مدینہ شریف بھی اکٹھے، یورپ بھی اکٹھے، یو کے بھی اکٹھے، انگلینڈ بھی اکٹھے انشاءاللہ۔ تے میری باری رات 4 بجے ہی ہوندی ہے روزانہ۔ میں نو آخر تے رکھیا ہوندا ہے کہ جدو بس سارے ہون بھائی فری ہو گئے، ہون آسی صاحب نو لے آؤ جی، ہون آسی صاحب جگان تے میری ڈیوٹی جگامہ دی سائیاں لائی ہے۔ اینی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاؤ ہے۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اسٹیج والے انہاں کل صحیح نہیں بولے جا رہے، ادھر تسی بول کے بخاؤ بولا کہ میں تقریر سننی ہے بھائی۔ ہاتھ چکو محبوب سارے اندر سانجا یہ سارے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا رضوی صاحب آمین آنکھوں قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اس سال رمضان شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا ہاتھ چکے تو اچھا بولے اس سال پورا ٹبر حج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تو سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن گلے نو کی ہویا، آخی راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رجا فرمایا الذین یذکرون الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ قرآن دیا میں 4 آیتاں پڑھیا، انہاں چاروں آیتاں دا ترجمہ کسے بابے دی زبان چکرا تو سبابے آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی، لگی والیاں دی اکھ نہیں لگ دی۔ رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے۔ میری ملت نوجوانوں میرا دل کردہ میں دا ترجمہ پیر باہو کل کروا کے دے وہاں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، بے مرشد نال میں کدے بولے نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے ہاتھ نیوہ رکھے، جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ۔ عرفان دے سلطان نے پنوایا راتی انہلی بنایا آوے تے دینے بہت حیرانی او عارف دی کل عارف جانے ای جوانے نفسانی او کری عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ اللہ سعبدو ربکم الذی خلقکم
والذین من قبلکم لعلکم تتقون قریب عادت مجھے سلتی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَعْطِيَكَ الْيَقِينُ قریب عادت مجھے سلتی بھی تیری رائے آ گئی ہے جوانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جلا آمین زندہ زندہ پیر باہو نے فرمایا راتی انہاں نیند نہ آوے رضوی صاحب تسا غور کیتا میں انہوں ویسے سوالن اگے نہ پوچھیا میں آکھیا تو انہوں نیند آئی انہوں آکھیا سارے کہ نہیں آئی صبح دے 5 بجن والے تھے اجے بھی کہندے نہیں آئی پتہ کیوں راتی انہاں نیند نہ آوے ہائے ہائے تے دن بہوں حیرانی ہو وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ دن بہوں حیرانی ہو پیر باہو فرماندے نے ذکر کنوں کر فکر ودھیرا فرماندے نے ذکر پاہمیں تھوڑا کریا کر فکر ووتا کریا کر آج جڑی رات آ رہی نا شب برات اے آ رہی فکر دی تے ذکر دی رات نالے ذکر کرنا ہے نالے فکر کرنا ہے کہ پچھلی کی میں گزری تھے اگلی کی میں گزارنی ہے اللہ کسے چیز دا اتنا انتظار نہیں کردا جتنا نوجوان دی توبہ دا انتظار کردا کدوں آوے تے توبہ کر لے کدوں آوے تے توبہ کر لے پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکریں چو بیٹھا اور اچھا بولو میں نے لگے محفل ہون شروع ہوئی ہے اچھا بولو سبحان اللہ میں تو نہ جو توبہ سنا کے چلے توبہ اے شب برات دی تیاری کیویں گزارنی ہے رات ساری زندگی دیا راتاں سو کی گزاریاں جے نا اپنی مرضی نال گزاریاں جے نا اتو آباد ہوندی ہے ساری زندگی دیا راتاں اپنی مرضی نال گزاریاں کدے کوئی رات میری مرضی دی بھی گزار چھاڑ اے رات ہو دی مرضی نہ گزاریا جی جی میں او چاہتا ہے اللہ نے رجاء فرمایا استغفروا ربکم انہو کان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهار اللہ فرماندہ تو کدے توبہ کر کے وے ہو سکتا کسے نوجوان دے ذہن چ خیال ہے اسی صاحب میں کل توبہ کی تھی اج پھر گناہ ہو گیا ہے شیطان وسوسہ ڈالتا ہے ہن کیڑا منہ لے کے توبہ کرنی ہے ہن نہ جاویں اللہ فرماندا بندیا کدھر شیطان دے آکھے لگ کے میرا بوا نہ چھڑ دیویں اللہ فرماندا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا تے تیری گناہ دی عادت ہوگی ہے ساڈی بھی معافی دی عادت ہوگی ہائے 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 تو فرماندہ آ جایا میری بھی معافی دی عادت ہو گئی ہے میری ملت نوجوانوں ازل دے دن اللہ نے قلم نے فرمایا تقدیران لکھ تقدیران نون والقلم وما یسترون قلم لکھن لگی نا تے عرض کر دی کی لکھا اللہ نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون ہے وے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی اگے کے لکھا اللہ فرمایا حضرت نوح علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون
पुराना ही है, नेक जन्नत च जाणगे ते गुनाहगार दोज़ख च जाणगे। कलम ने लिख के अर्ज की अगे की लिखा, अल्लाह फरमा हुन अगे लिख हजरत इब्राहीम अलैहिस्सलाम दी उम्मत दा कानून, या अल्लाह इन्हां दा कानून की है? फरमा कानून पुराना ही है, नेक जन्नत च जाणगे ते गुनाहगार दोज़ख च जाणगे। कलम ने लिख के अर्ज की अगे की लिखा, फरमा हुन मूसा दी उम्मत दा कानून, या अल्लाह इन्हां दा कानून की? फरमा कानून पुराना ही है, नेक जन्नत च जाणगे ते गुनाहगार दोज़ख च जाणगे। कलम ने लिख के अर्ज की हुन अगे की लिखा, अल्लाह फरमा ईसा दी उम्मत दा कानून, या अल्लाह इन्हां दा कानून की? फरमा कानून पुराना ही है, नेक जन्नत च जाणगे ते गुनाहगार दोज़ख च जाणगे। कलम लिख के अर्ज की अगे की लिखा, अल्लाह फरमा हुन आखिरी नबी मुहम्मद दी उम्मत दा कानून लिख। कलम ने पूछा ही नहीं, कलम आप ही लिखन लगी। अल्लाह फरमानी कलम ठहर जाओ। अल्लाह ने फरमानी कलम लिखन लगी लगी अल्लाह करना कि लख 24,000 नबियां दी उम्मतां दा कानून लिखे है। या अल्लाह कानून बदलते नहीं, पुराना ही लिखाई जाना है। आखिरी उम्मत दी वारी आ गई है, या अल्लाह मैं पुराना कानून ही लिखन लगी हां। अल्लाह ने फरमानी कलम ठहर जाओ, इथे कानून बदलना है। कहन लगी अल्लाह की लिखा? फरमाया लिख उम्मत गुनाहगार है, रब बख्शनहार। गुनाहगार ते रब बख्शनहार है। उम्मत उम्मत ने बात उम्मत बिस्मिल्लाह या रसूल अल्लाह। सुभान अल्लाह। फरमाया लिख उम्मत मुज़निबत व रब्बुल गफूर, उम्मत गुनाहगार है ते रब बख्शनहार है। पता लग गया मैं ते तू अज दुनिया ते नहीं साए ते साडी बख्शत दे वादे ते समान पहले हो गए सन। सारी महफल च पढ़े लिखे बैठे हो। ए महफल ते जेड़ा आखिर ते आवे उन्हें बैठन दी जगह किथे मिलदी है? आखिर ते ना भाई, जेड़ा आखिर ते आवे उन्हें जगह भी आखिर ते मिलदी है। ते उस नबी दा मिलाद मनावन नूं तेरा दिल नहीं करदा? आया तू सारी उम्मत तो आखिर च ते जन्नत च सारे तो पहले जाना। पता लग्या तेरे मेरे बख्शे दे सामान ते पहले कर दिते गए, पहले कर दिते गए। मेरी मिल्लत दे नौजवानों, अल्लाह रब्बुल इज्जत ने अपने महबूब करीम अलैहिस्सलातु वस्सलाम दी उम्मत नाल ते जेड़ा वादा कीता उन्हें पता तेरे तौबा दे नाल कितना प्यार है। एक दिन हजरत मूसा दी उम्मत आई तो ना अर्ज की हुजूर बारिश नहीं हो रही तो दुआई करो। हजरत मूसा कलीम लेके ना उम्मत नो ओ मैदान तैया च चले गए। खुले मैदान च जाके ते अर्ज उन्हें ये पता चल गया गुजरांवाला वालिओ उम्मतां ते जदों भी औखा वेला आया या वो नबियां दे बूहे आए ने ते या वलियां दे बूहे आए ने। अज लोग कहंदे ने वली ते बाबे शाही कोई नहीं। उम्मतां ते जदों औखा वेला आया नबियां ते वलियां दे बूहे आए ने। अल्लाह दे नबी मूसा दी उम्मत आई ते अर्ज की हुजूर बारिश दी दुआ ना करिए। आ मैदान तैया चला के दुआ की। अल्लाह फरमा दुआ कबूल है पर बारिश नहीं आनी। या अल्लाह क्यों? अर्ज की या अल्लाह वजह। अल्लाह फरमा तुहाडी कौम विच एक इंसान खड़ा है, एक शख्स है, उन्होंने 70 साल गुजर गए ने फरमानियां कर दिया, ओदे गुनाहां दी नहूसत दी वजह तो बारिश नहीं आ रही। वो बाहर निकल जाए बारिश आ जाएगी। अल्लाह दे नबी मूसा कलीम ने ऐलान किया, फरमाया हजरात जरूरी ऐलान सुनिए। अल्लाह फरमाता इस मजमे च एक वडेरा है 70 साल गुजर के गुनाह कर दिया, ओदी वजह तो बारिश नहीं हो रही। वो बाहर निकल जाए बारिश आ जाएगी। पढ़े लिखे बैठे हो, कीतियां दा सारे नूं पता होंदा है। उन्हें जदों अपने गिरबां च छाती मारी तो 70 साल दे पाप नजर आए। आसमान बल वे के रो के कहन लगा या अल्लाह मेरे गुनाह मना तेरा की बिगड़िया। कहन लगा या अल्लाह कंडिया वाले दरख्त नूं कंडे लगदे ने, फलां वाले नूं फल लगदे ने। मैं ते गुनाहां दे कंडे बीज बैठा हूं, तू ते रहमत दे फलां वाला है, तू ते रहमत दे फल लई जाओ। अर्ज करदा या अल्लाह अज मैं बाहर निकल गया, क़यामत तक दुनिया मेरी नस्ल नूं मेने मारने ने। इन्हां दा बाबा बड़ा गुनाहगार सी। कहन लगा मैं ते छुप के गुनाह करदा रहा हूं, अज मैं छुप के माफी मांग लेना। अज मैनू माफी दे दे फजल तेरे दी, फजल तेरे दी आस करीमा और उम्मीद ना कोई, सदका अपने पाक नबी दा
بخش خطا جو ہوئی نوجوان ادھر رو رہے ادھر اچانک بارش آ گئی اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی عرض کی تھی اللہ میں نو بندہ بکھا دے جنہیں آج اپنے رسے رب نو منا لے آئے اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے ہیں کسے نو نہیں بکھایا ان کی میں بکا دے ماں ان تے ساڑی صلح ہو گئی پتہ لگیا ادھرو تے صلح ہون لے تیاری ہے دیر تیرے میرے والو ہے رب کعبہ دی قسم ہے تو ایک باری ہو دبوے آ جائیں اچھا بولیا جو سبحان اللہ میرے نبی نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے او انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں ہائے ہائے او گناہ ماتے انج پاک ہو جاندہ جو میں ماں دے شکم چو اج پیدا ہویا کدہ کدہ دل کردہ میں سے شب برات رب نہ صلح کر لو کردہ نا پھر انج کری کہ اس رات آج شب برات آ رہی اور رات بستر تے نہیں گزارنی مسلح تے گزارنی مسلح تے گزارنی حضرت رابعہ بصری سجدے چ رات گزار رہی ہیں تے ادھی رات ویلا تے چور آ گیا چور آ کے نا تے آپ دے سارے کلی چ جھاتی مار کے تے نکلیا نا تے انہوں فقیر دے بوے کی ملنا سی کچھ نہ ملیا ادھر حضرت رابعہ بصری انج کر کے سلام پھر تے چور پہ جاوے آواز دے کے فرمان دیا کچھ ملے آئی موڑ کے کہنے لگا ملنا کسی اندر ہے ہی کچھ نہیں رابعہ بصری فرمان دیا خالی نہ جامی کچھ ملے گا ایک باری پھر کمرے چ جا کمرے چ گیا تے لوٹا مٹی دا لوٹا ادھر لوگ لوٹے مٹی دے رکھ دے سن نا اور جتنا حضرت خواجہ حضرت رابعہ بصری رحمت اللہ تعالی علیہ وضو کر دیا سن نا وہ لوٹا لے کے آیا کہنے لگا لوٹا ہی ملے ہے تے آ فرما دیا پھر انج کرے سو لوٹے نہ پانی دے نہ وضو کر کے آ تے 2 نفل پڑھتے میں تیرے لیے کچھ ڈھونڈ کے رکھنی ہے کچھ نہ کچھ ضرور ملے گا نوجوانوں اس چور نے وضو کیتا نا وضو کر کے تے انہوں خیال آیا میں 2 نفل ہی پڑھ لما انہی دیر مائی صاحبہ میرے واسطے کچھ ڈھونڈ دیا نے نوجوانوں جربلے انہیں سجدے جسر رکھے آؤ ادھر رابعہ بصری نے بھی سجدے جسر رکھے آؤ رو کے کہنے لگی ہیں یا اللہ میرے بوے آیا کچھ نہیں ملی آؤ میں تیرے بوے بیجی آئی خالی نہ بیجی ادھر چور جڑے بلے سجدے چکیا ادھر دل دی دنیا بدل گئی انہوں خیال آیا ساری زندگی چوریاں چھ گزر گئی ہیں رو کے کہنے لگا ربا ادھی سجدیاں ادھی چوریاں چھ گزر گئی ہیں انہوں باقی میری سجدیاں چھ گزار دیوی رو کے کہنے لگا ربا میں دنیا تو چور بن کے نہیں جانا چاہتا ہوں عرض کر دے یا اللہ جو فقیر دے بوبے آیا آج میرے گناہاں دی معافی دے دے انہوں سجدے سے نالو تبایا ساری رات ایکو سجدے جی گزر گئی تیرے بلے فجری ویلے دیا دانا دیا باؤں آئی سجدے جو سر چکے روندائی ٹھر پہ آؤ حضرت رابعہ بصری فرما دیان کہ جاندے آدھا سے جا کچھ ملی آئی آسمان بلبے کے کہنے لگا مل گیا ہے رابعہ بصری دی چیخ نکل گئی کہ رو کے فرما دیا ربا انہوں ہی کو رات چی مل گیا منو کیوں نہیں ملے دال اتنی آواز آئی انہوں تیرے صدقے ملیا پتہ لگیا اے رات آ رہی ہے ملاقات دی رات اے رات آ رہی رسے رب نو منامن دی رات جنہیں تو انہوں گنتی ہوندی ہے نا الحمدللہ انہیں میں نے شیر ہوندے ہیں ٹھیک ہے قرآن میں نے سارا ہوندہ الحمدللہ میں حافظ قرآن حدیثاں جنیاں آنکھوں میں سنا دے مانگا نیٹ بھریا پڑیا میری تقریرہ نال ہر دنیا دے موضوع تے میں تقریر کر چکیا لچھے دار تقریرہ میں نے بڑیاں ہوندی ہیں مجھے میں نے کیویں جگانا تے کیویں اٹھانا میرے سائیاں میں نے دسیا ہے پر آج جڑا موقع ہے نا اتنا بڑا اجتماع میں ضائع نہیں جانتے نا آئے ہو کچھ لے کے جائے کچھ لے کے جائے حافظ جی نے مفر کرے اتنا خرچہ رات بھی جاگے ہو لے کے کی جانا ہے ہون جدو گھر جاؤ گے نا
تے فجر دی نماز پڑھ کے جدو اندر چھاتی مارو گے نا اپنے اندر کہ میں محبت دکھی لے کے آیا یا تیرے سینے چشک رسول دا دیوا پلدا ہویا سمجھی تیری محبت قیامت دا مل پہ گیا ہے. تو ہاڈے کول دیوا بھی ہے, تیل بھی ہے, بتی بھی ہے. آج جڑے سی ممبر رسول تے بیٹھ رہے ہیں ساڈا کام ہوندا ہے عشق دی تیلی لگانا. شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. کرنا کی ہے, شب برات کرنا کی ہے. نوجوانہ دے ذہن چاہے گا آسی صاحب سبق کیا جدا, سبق کیا. پتہ کی سبق ہے؟ پڑھنا ہے استغفر اللہ. ایک باری سارے استغفر اللہ, پھر آکھا جائے استغفر اللہ. اور تسی پوچھو کہ آسی صاحب اتنا ملدہ کی پریت دی گل سارے نوجوانہ پر دل دی تختی تے کے لئے. حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں ایک دن سفر تے گیا تے رات ہوگی کسی شہر دے اندر.